الحمد لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إنما كان قول المؤمنين إذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، جس مبارک موقع تے اس جگہ اج سانوں مل بیٹھن دا اتفاق ہویا ہے اور موقع میسر آیا، اشتہارات تو پڑھ چکے ہو، علماء کرام تو سن چکے ہو، کتنے ہی خوشبخت اور خوش نصیب بچیاں نے اللہ دے قرآن پاک نو اپنے سینیاں دے اندر محفوظ کیتا ہے۔
یقیناً مبارکباد دے مستحق نے طلباء، والدین، اساتذہ اور بالخصوص برادر مکرم شیخ محترم حضرت پروفیسر عبید الرحمن محسن حفظہ اللہ، اللہ انہاں نو صحت نال لمبی زندگی عطا فرمائے، دن رات دی جہود اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ بہت بڑی سعادت اور خوش نصیبی کہ رب العالمین کسی کولوں دین دا کام لیلہ، اور میں کہا کرنا اس مالک نو، خالق نو نوکران دی کمی نہیں، خدام دی کمی نہیں، او جدے کولوں چاہے کام لے سکتا ہے، اس مالک دا شکریہ ادا کرنا چاہیے۔ اللہ لکھاں کروڑاں دولت مند سرمایہ دار انسان نے، کاروباری بھی نے، اللہ تیرا شکر ہے تو میری دولت، میرے پیسے نو اپنے کار واسطے، اپنے رستے واسطے پسند فرما لیا۔ اللہ نے تینو علم دی دولت عطا فرمائی ہے، او دے سامنے سر سجدے چ رکھ کے عرض کریا کر، اللہ لکھاں کروڑاں علماء بھی دنیا تے موجود نے، اللہ تیرا شکر ہے تو سانو اپنے دین دا خادم بنایا اور دین دا کم ساڑے کو لے رہے ہیں۔ دعا فرماؤ اللہ ان اداریاں نو، ان مدارس نو رہندی دنیا تک آباد فرمائے، اور اے دے بانیان جو ساڑے بزرگ دنیا تو چلے گئے، اللہ انہاں سارے واسطے بہترین صدقہ جاریہ بنا دے۔ یہ بات چون کرائے تو اللہ ذوالجلال والاکرام دی توفیق نال اسی الحمدللہ اس جگہ موجود ہے، قرآن پاک دے حافظ، قرآن دے قاری الحمدللہ موجود تشریف فرمانے، اور ویسے بھی یہ محفل عام محفلہ جیسی اور مجلسہ جیسی نہیں، کوئی سیاستدان اپنے ڈیرے تے اکٹھ کردہ کسے بڑے لیڈر، کسے اپنے جماعت دے سربراہ نو بلاندہ، او دی سیکورٹی، او دی حفاظت واسطے، او دے چار چفیرے پولیس دا پیرا ہندہ، اور جس مجلس جو تسی بیٹھے ہو اے دے چار چفیرے رب دے فرشتے آندہ کیرا ہندہ۔ اس واسطے بڑی خوش بختی اور خوش نصیبی دی بات ہے۔ دعا فرماؤ اللہ ساڑا سارے آندہ آنا، بیٹھنا، سننا، سنانا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور پھر اللہ ذوالجلال دے ملائکہ فارغ ہو کے جدو انہاں جانا ہے نا ڈیریاں لے کے، رپورٹاں لے کے، تے اللہ ذوالجلال باوجود پتہ ہون دے سوال فرمان گے، فرشتے ہو کتھوں آئے ہو؟ تے اللہ دے ملائکہ عرض کر دینے سونیا کوڑے سے آلوں آئے ہیں۔
کیوں جی کوڑے سے آ رہی؟ ہاں میٹھا بھی ہو جائے گا، ہن قرآن دا چشمہ جو پھٹ پیا ہن میٹھا ہو جانا انشاءاللہ۔ اللہ کوڑے سیال تو آئے ہیں، تیرے بندے بیٹھے سن، اللہ تیرا قرآن پڑھ دے پڑھان دے، سن دے سنان دے، تیرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان پڑھ دے سن دے سنان دے، تے سونیا تیرے کولو جنت دا سوال کر دے پیا، جہنم تو پناہ منگ دے سن پیا، اللہ سونیا اپنے گناہاں دیاں معافیاں منگ دے سن پیا، تے کائنات دا رب اعلان فرما رہا اے مجلس اینی پاکیزہ ہے، اے گناہاں دیاں معافیاں منگ دینے پیا، تے تسی گواہ ہو جاؤ میں نہ سارے انو معاف فرما دیتا ہے۔ ملائکہ دی گواہی ہے، اللہ ذوالجلال فرما دینے میں نہ سارے انو معاف کر دیتا۔ اللہ ایک بندہ تے اپنے ہی کسے کمے آیا سی، باقاعدہ سنن دا ذہن لے کے تے آئے ہی نہیں، اپنے ہی کسے کم آیا، اللہ ذوالجلال فرما دینے ملائکہ اے مجلس اینی پاکیزہ ہے، پاویں اپنے کم آیا میں انہوں بھی معاف فرما دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے دوستو توجہ میرے رکھیا دے، میں انشاءاللہ کوشش کراں گا جلدی جلدی تواڈے اور تواڈے کھانے دے درمیان زیادہ دیر تک حائل نہ رہا۔ حضرت نے کھانے دا اعلان فرما دیتا ہے بھی تانوں کھانا کھوانا ہے، تے اے دا مطلب اے بھی کیڑے ویلے ہن میرے کو تواڈی جان چھٹے تے کیڑے ویلے تانوں کھانا لبے۔ میں انشاءاللہ کوشش کراں گا بھی تواڈا بہتا امتحان نہ لواں، لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال شوق نال محبت نال اللہ دے اس گھر اندر اس مرکز دے اندر تشریف رکھو۔ میں رب دی رحمت تو کامل یقین تے بھروسہ رکھنا، اللہ ساڈے اس مل بیٹھن نو ضائع نہیں فرمان گے تے انشاءاللہ رب العالمین ساڈی نجات دا ذریعہ تے سبب بنا دیں گے۔ میرے بھائیو اساں سارے کلمہ پڑھے ہیں، لا الہ جنہیں جنہیں پڑھے ہیں وہ تے پڑھ لو، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اللہ ذوالجلال والاکرام دی وحدانیت دی گواہی، حضور علیہ السلام دی نبوت تو ختم نبوت دی گواہی ہر مسلمان اپنی زبان تو دیندا ہے، تے سیانے آندے نے جدا کلمہ پڑھی دا او دے آنکھیں لگی دا، جدا کلمہ پڑھی دا او دے پیچھے چلی دا، جدا کلمہ پڑھی دا او دی گل منی دی ہے۔ اور ایمان دا تقاضا بھی اے ہے یہ کہ جتھے عرش والے دا فرمان آ جائے، مدینے والے دا حکم آ جائے، آمنا صدقنا دی او دے مہر ثبت کر دیتی جائے۔ اور اللہ ذوالجلال دے قرآن دے الفاظ تے ذرا غور فرمانا، اللہ ذوالجلال فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ اے ہن تہاڈی مرضی ہے، جنہ ہولی بولو گے اونی لیٹ ہونی، جنہ اونچی بولو گے انہیں چھیتی جان چھٹ جانی ہے۔ فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ اے میرے مالک جی، اگر اسی اللہ دی او دے رسول دی اطاعت کرانگے، فرما برداریاں کرانگے، اللہ رسول دے احکامات دی پابندی کرانگے، اونا دے آنکھیں لگانگے، اونا دی اطاعت دے فرما برداری کرانگے، سونے او لبے گا کیے، فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ
من النبیین والصدیقین. فرمایا میں کائنات دا رب وعدہ کر رہا ہوں اللہ رسول دے تابعدار تسی بن جاؤ میں جنت وچ تانوں اپنے نبیاں دا ساتھ عطا فرما دیواں گا. اور میں قربان جاؤ ایتھے تے کونسلر دا محلے دار ہوئے تے او نہیں سنبھالیا جاندا. ایتھے تے علاقے دا ناظم او دا کوئی گوانڈی ہوئے او نہیں سنبھالیا جاندا. او ایم پی اے تے ایم این اے دا محلے دار ہوئے او دی اڈی زمین تے نہیں لگ دی. یار او دی قسمت تے مقدر دے کیا کہنے کہ جنہاں نو رب جنت وچ اپنے نبیاں دا ساتھ عطا فرما دے. سبحان اللہ. توجہ کرے آجے ذرا او پیغمبر علیہ السلام دے صحابہ آپ دے جان نثار کہ جنہاں نو اللہ نے محبوب علیہ السلام دی زبان نبوت و جنت دیاں گارنٹیاں جنت دیاں ضمانتاں جنت دیاں بشارتاں حضور علیہ السلام دی زبان نبوت و عطا فرمائیاں نے انہاں دی سوچ دا اندازہ فرماؤ. اس دے باوجود انہاں دی سوچ کی ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا ایک غلام آپ دا جانثار آپ دا صحابی سوچ کتنی پاکیزہ حضور علیہ السلام دے نال اللہ دے جنت دے اندر حصول جنت واسطے حضور دے ساتھ تے گوانڈ واسطے سوچ کتنی پاکیزہ رات دا سناٹا کائنات دے امام علیہ السلام دے در دولت حاضری آقا پچھلی رات دا ویلا اٹھے نے اپنے مالک نہ رازوں نے آز دیاں گلہ کرن والے نے آپ قضائے حاجت واسطے تشریف لے جانا چاندے نے اس پروانے نے جلدی نال حضور علیہ السلام نو پانی برتن پیش کیتا آپ قضائے حاجت تو فارغ ہوئے ان میرے آقا وضو فرمانا چاندے نے جلدی نال وضو دا پانی لے گئے پیارے پیغمبر علیہ السلام نو آکے وضو کرواندا میں قربان جاواں صدقے جاواں انہاں لوگاں دی محبت عقیدت دا انداز ویکھیا دے آپ نو وضو کرواندا تے کائنات دے پاک پیغمبر علیہ السلام آپ دی محبت جوش وچ آئیے آپ فرما دینے او پروانیا کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا سبحان اللہ کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعائی کر چھڑا میں قربان جاواں او بھی نبی علیہ السلام دے غلام نے میں آنا او در پچھلی رات دا ویلا اللہ دی رحمت جوش وچ آئیے زمین دے سینے دے رحمت للعالمین دی محبت جوش وچ آئیے آسمان والا عرش بری والا او دی رحمت جوش وچ آئیے رات دا پچھلا پیارے اور صاحب دل اپنی محبت دا اظہار کر دے اندہ پچھلی راتی رحمت رب دی پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز منگن والے کارن کھلا اس داتا دا دروازہ اور اس سخیدہ چھڑ دروازہ اس سخیدہ چھڑ دروازہ جو غیراں وال جاوے او نامراد رہے وچ دنیا تے کدی مراد نہ پاوے
پچھلی رات دا ویلا اللہ ذوالجلال دی رحمت جوش وچ آئی ہے، زمین دے سینے دے رحمت للعالمین دی محبت جوش وچ آ فرماندے نے پروانے آ کچھ منگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعا ہی کر چڑھا تے نبی دا تربیت یافتہ شاگرد دینا نبی دا تربیت یافتہ صحابی ہے اے نہیں آکھیا حضور کھانو تے چج دی لب دی شہ کوئی نہیں تے سونے ہو دعا کر دے ہو اللہ لہرا بہرا فرما دے کاروبار چ برکتاں فرما دے حضور جڑے کو 4 دن زندگی دیا نے بہ کے اچھے طریقے نال کھا لئیے تے گزر بسر ہو جائے اے بھی نہیں منگیا حضور کوئی دنیا دا عہدہ مل جائے اے بھی سوال نہیں کیتا نبی دا تربیت یافتہ شاگرد ہے نا عرض کر دے نے سونیو جے منگنی لگے ہو تے دعا فرما دیو اللہ مینو جنت وچ تواڈی رفاقت نصیب فرما دے وے حضور منگنی لگے ہو دعا فرما دیو اللہ مینو جنت وچ تواڈا ساتھ نصیب فرما دے وے میرے بھائی میرے برادر بہت بڑی خوش بختی بہت بڑی خوش نصیبی کہ اللہ ذوالجلال نبیاں دا ساتھ نصیب فرما دے پر اے چیزاں کدوں نصیب ہون گیا جدوں اللہ تے او دے رسول دی تابعداری ہوئے گے اونا دی فرما برداری ہوئے گے اونا دے ہر حکم تے لبیک کیا جائے گا اور آؤ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اے ایمان والے اندیا نشانیاں اے ایمان والے اندیاں خوبیاں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا سونیو اساں تہاڈا فرمان سن وی لیا ایمان اینو آندے نے سونیو اساں تہاڈا فرمان سن وی لیا واطعنا تے سونیو اساں تہاڈی اطاعت بھی کیتی ہے تہاڈا حکم سنیا اے نہیں ایک پاسوں سنی گیا تے دوجے کنوں کڈی گیا سندا رہیا تے کپڑا جھاڑ کے دامن اٹھ کے چلا گیا ایمان اے دا نام نہیں ایمان اے دا نام سونیو اساں سن وی لیا اساں تہاڈا فرمان من وی لیا اساں سن وی لیا اساں تہاڈیاں تابعداریاں وی کیتیاں نے اور سونیو ایمان نامی ایدام اور میں اسے واسطے کہا کرنا آج ساڑھے ایمان دی کیفیت حالت کیے اسی مسلمانہ دے کار پیدا ہوئے ساڑھے باپ دادے مسلمان اگو اونا دے باپ دادے مسلمان سانو اسلام دی قدر کیے اور لوگوں ایمان اسلام دی قدر پوچھنی ہے جاؤ جا کے حضرت سیدہ بی بی سمیہ کولوں پوچھو جنہیں اپنے جسم دے ٹکڑے کروا دیتے جاؤ ایمان اسلام دی قدر پوچھنی ہے تے تاب دیا ریتا تے لیٹے یار بلال کولوں پوچھو اگر اسلام دی قدر پوچھنی ہے سیدہ زنیرہ کولوں پوچھو جدیاں اکھاں وچ لوہے دیاں سلائیاں گرم کر کے پھیریاں گئیاں ایمان دی قدر اونا لوگانو سانو ایمان دی قدر کی ہے مولی صاحب نے سجے کانچا زان کہتی کھبے تکبیر ہو گئی مسلمانہ دے گھر پیدا ہویا نماز روزے دی ساری عمر سانو پرواہ نہیں مرانگے تے مولی صاحب جنازہ پڑھا چھڑنگے تے جنت ساڑھا ہی ہے میرے بھائی میرے برادر انج نہیں ایمان دا تقاضا ایوے سمینا و اطعنا سمینا و اطعنا
وَأَطَعْنَا سونےو اساں تہاڈا فرمان سن وی لیا تے اساں تہاڈا فرمان من وی لیا ہے آ ویکھ لے جنہ منیا کوئی چل کے حبش تو بلال آیا کوئی فارس تو چل کے سلمان آیا کوئی روم تو چل کے صہیب آیا تے میرے پاک پیغمبر علیہ السلام دے ساری زندگی آپ دے جوڑے ہی سدھے کر دے رہ گئے اور بڑی پیاری ایک صاحب دل نے گل کیتی ہے آندہ جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے تے سارے جگ نو پل پلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے چھری پھر محبتاں ساریاں تے بس سونے تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولایت تے روم فارس چھڑ کے حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوئے تے پا بیٹھے تے اونا ہور کی لینا خدا کولو اونا ہور کی لینا خدا کولو تے جیڑے لب حبیب خدا بیٹھے حضور علیہ السلام دی غلامی ایسی غلامی اختیار کیتی ہے کہ قیامت دیا دیوارہ تک لوگ سن دے ویندے نے تے آشش کر اٹھ دے نے آؤ ایمان ایدہ نام دے کہ مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمانے پیمبر ہو ادھر گردن جھکائی ہو ایمان ایدہ نام دعا کرو اللہ سانو سارے انو انجدہ ایمان نصیب فرما دے فرمایا سمعنا وَأَطَعْنَا سونےو اساں تہاڈا فرمان سن وی لیا تے اساں تہاڈا فرمان من وی لیا آؤ ذرا ویکھیے سنیا تے منیا کنج کائنات امام علیہ السلام دی ذات گرامی آپ منبر تے تشریف فرمانے جلوہ افروز نے صحابہ موجود نے تے حضور علیہ السلام فرما رہے نے اجلسو بے جاؤ تے حضور علیہ السلام دا ایک خادم غلام بار لے دروازے چے جتیاں والی جگہ دے حضور دی زبان نبوت و الفاظ سنے تے جتیاں ویچی بے گئے حضور علیہ السلام دی نگاہ نبوت اٹھی آپ فرما دے نے عبداللہ میں تینوں تے نہیں سی آکھیا بھئی بہ جا میں تینوں نہیں سی گیا تے نالے اگلی گالے جے تینوں بھی آکھیا ہوئے تے میں اے تے نہیں سی آکھیا کہ جتیاں والی جگہ تے ہی بہ جا واہ نبی دیو غلاموں تو اڈی عظمت تو صدقے جا عرض کر دینے سونے ہو میں سمجھیا شاید تسا منو آرڈر فرمایا تے میں سوچیا نبی دے آرڈر دے بعد ایک قدم بھی چوک کے اگے رکھے آتے کتے پیغمبر دے حکم دی مخالفت نہ ہو جائے
ایک قدم بھی چک کے اگے رکھیا تے کتے مصطفیٰ دے حکم دی مخالفت نہ ہو جائے. کیوں؟ سمعنا و اطعنا، اساں سن بھی لیا اساں من بھی لیا. حضور علیہ السلام نے مکہ پاک تو ہجرت فرما کے آقا مدینہ طیبہ تشریف لے جا چکے نے. اور میں کہا کرنا وا عام پنڈار کا پنڈ سی یسرب جنہوں لوگ آندے سن، عام بستیاں جیسی پنڈا جیسا ایک پنڈ، بستیاں جیسی ایک بستی ہے. اور یسرب دی قسمت تد جاگی اوتھے قدم میرے مصطفیٰ دے لگ گئے. قسمت تا جاگی قدم محبوب خدا دے لگے. اور کل دا یسرب آج مدینہ الرسول بن گیا، مدینہ النبی بن گیا، مدینہ منورہ بن گیا. لوگ طیبہ تے تابہ آندے نے. کیوں؟ اوتھے قدم حبیب خدا دے لگ گئے نے. اللہ سارے انو مدینے لے جائے. ہولی ہولی آمین آکھیا جائے کہ قبول نہ ہو جائے. اوہ آمین تے کہہ دیو. مہنگائی پامے ہو گئی ہے، دعا کر لو اللہ مکے بھی لے جائے مدینے بھی لے جائے. ایک اور دعا کر لو اللہ حرمین دیاں بہاراں تے رونقاں جلدی بحال فرما دے. تو انہوں پتہ ہے نا بیت اللہ دی عظمت شان ہوتے ہے ہی ہے وے، پر بیت اللہ پریا پرے ہی سونا لگ دے. مسجد نبوی پری پری سونی لگ دیئے. اللہ سانو سارے انو اپنے گھر دی حاضری نصیب فرما دے. آج وہ ہوئی کل دا یسرب مدینہ بنیا. آج ہر بندے ہر مسلمان دی خواہش تمنا آرزو ہے اللہ کیڑا ویلا ہوئے میں مدینے دی سرزمین تے چلا جا، مکے چلا جا. اور مولانا کیڑے ویلے یاد آئے اپنے انداز نہ گل کر دینے تے فرمان دینے اللہ مانن نون جی کر دے، اللہ مانن نون جی کر دے. ٹھنڈیاں ٹھنڈیاں نے چھاواں مدینے دیاں. اللہ مانن نون جی کر دے، ٹھنڈیاں ٹھنڈیاں نے چھاواں مدینے دیاں. تے سونیا دل لگدا نہیں پاکستان اندر، دل لگدا نہیں پاکستان اندر. میری جان مدینے دی جان اندر، دل لگدا نہیں پاکستان اندر. میری جان مدینے دی جان اندر. تے وعدہ ہو جائے میرے ایمان اندر، وعدہ ہو جائے تیرے ایمان اندر. جدوں زیارتاں پاواں مدینے دیا، وعدہ ہو جائے ساڈے ایمان اندر. جدوں زیارتاں پاواں مدینے دیا. فرما دے نا کی دساں مدینے دا کی سونا، کار کار سونا جی جی سونا. کی دساں مدینے دا کی سونا، کار کار سونا جی جی سونا. تے دل کھچ دیاں وانگ محبوباں دے، دل کھچ دیاں وانگ محبوباں دے. بھیڈاں بکریاں گاواں مدینے دیا. او مدینہ طیبہ میرے پاک پیغمبر ہجرت فرما گئے، آقا مدینہ طیبہ تشریف لے جا چکے نے. اجے بیت اللہ وال منہ کر کے نماز پڑھن دا آرڈر تے حکم نہیں آیا. کائنات امام علیہ السلام
دل دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام سوچ دے نے اللہ جیڑا گھر میرے بابا خلیل نے بنایا، جیڑا گھر تیرے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام نے بنایا، اللہ اس بیت اللہ وال منہ کر کے نمازاں ادا کرنو جی کر دا، پر اے گل اجے بطور دعا اپنے لباں تے نبی نے نہیں لے آندے، اجے اپنی زبان تو الفاظ استعمال نہیں فرمائے، لیکن میرے مصطفیٰ دی عادت مبارکہ آپ بار بار اپنا چہرہ آسمانہ دی طرف اٹھان دے نے، عرش والے رب نو میرے نبی دیاں اداواں انیاں پسند آیا، اللہ ذوالجلال نے قرآن بنا کے نازل فرمایا قد نرا تقلبا قد نرا تقلبا وجہک فی السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ۔ اے میرے محبوب پیغمبر جی پاویں اجے منہ نہیں جے بولے، میں علیم بذات الصدور، میں تے دلاں دے راز جاننا پیت جاننا وا، سونےو پاویں منہ نہیں جے بولے میں جان گیا وا، تے محبوبہ اج دے بعد جدھر تہاڈا دل کردا ادھر نو منہ کر کے نماز پڑھ لاؤ، میں اونوں ہی قبلہ بنا چھڑاں گا۔ نبی علیہ السلام نے پہلی نماز بیت اللہ وال منہ کر کے نماز اثر پڑھائی ہے۔ ایک صحابی نے حضور علیہ السلام پیچھے نماز پڑھی، اپنے محلے گئے، مسجد قبلہ تے ذرا فاصلے تے مسجد نبوی تو اپنے محلے گئے، جماعت کھڑی ہے تے باہر کھڑے ہو کے فرمان لگے ساتھیو میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پیچھے نماز پڑھ کے آیا، اللہ نے اپنے نبی دا قبلہ بیت اللہ نو بنا دیتا ہے۔ مننا اینو آندے نے ساڑھے ارگا کو بہتا بڑا فلاسفر ہوندا تے پڑھیا لکھیا ہوندا نا، وہ آندہ ایڈی بھی کادی آخر آئی ہے آگ لگی بھی ہونے اسے نماز چی اساں بیت اللہ وال منہ کرنا، چلو جیڑی نیتی ہے وہ تے کم از کم پوری کر لئیے، نہیں 2 رکعتاں پڑھیاں جا چکیاں نے، جدوں تیسری رکعت واسطے کھڑے ہوئے امام ادھروں صفاں چیر دا آیا تے بیت اللہ وال منہ کر لیا، تے سارے نبی دے صحابیاں بھی بیت اللہ وال منہ کر لیا، یعنی 2 رکعتاں بیت اللہ وال منہ کر کے پڑھیاں، 2 رکعتاں بیت المقدس وال منہ کر کے پڑھیاں، ایک کوئی نماز دے اندر 2 حالتاں، ایک کوئی مسجد دے اندر 2 قبلیاں دی طرف نماز، اللہ گل کیے فرمایا گل ہوئے سمعنا وَأَطَعْنَا، نبی دے غلام ایڈے فرما بردار، پاویں مصطفیٰ علیہ السلام نے اجے باقاعدہ اعلان نہیں فرمایا کروایا، ایک صحابی نے آ کے دسیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے بیت اللہ وال منہ کر کے نماز پڑھی ہے۔ ایک اور گل بھی ہے، انہوں نے پتا ہے کہ ایک صحابی نے آ کے دسیا کیا کہ بیت اللہ قبلہ بن گیا، تے او دی گل تے اینا یقین تے اینا اعتماد کر لیا، انہوں نے یاد سی، انہوں نے پتا سی کہ نبی دا صحابی جھوٹ بولدا، بولو صحابی جھوٹ بولدا، وہابی جھوٹ چھڑ دا۔ دعا کرو ہاں اللہ سانو بھی جھوٹ تو بچن دی توفیق عطا فرمائے۔ ایک دور ہندا سی کو دور کہ جدوں لوگاں سے فلاں پنڈچ
ایک وہابی رہندا ہے، ایک اہل حدیث رہندا ہے، وہ دی خوبی کی ہے؟ جھوٹ نہیں بولدا، جھوٹ نہیں بولدا، کٹ نہیں تولدا، وہ دی خوبی کی ہے؟ اہل حدیث ہے تے داڑھی نہیں مناندا، داڑھی ہولی ہولی بولیا جے، داڑھی داڑھی رکھنی تسا مرضی نالے بولن تے کی عرض ہے، داڑھی دعا کرو او پرانیاں خوبیاں اللہ سانو دوبارہ نصیب فرما چھڑے۔ آمینہ دے لال علیہ السلام دے پروانے دے غلام انہاں حق ادا کر کے دکھایا، سونیا اساں سن بھی لیا تے اساں تواڈے فرمان تے آمنا دی مہر بھی لگا دیتی ہے، سن بھی لیا تے اساں من بھی لیا۔ میں تھوڑا جا تانوں اگے لے چلا، کائنات دے امام علیہ السلام دے ایک بڑے پیارے صحابی نے حضرت جلیبیب رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام نو آ کے ملے، عرض کر دینے سونیو مسلمان تے میں ہے ہی ہاں، کلمہ پڑھے ہیں تے حضور میری خواہش ہے کہ میں تہاڈی سنت ادا کردہ شادی کر لا، نکاح کر لا، تے حضور میرے واسطے کو رشتہ ذرا نظر چ رکھے آجے، جی میں اسی ایک دوسرے نو کہہ ہی دینے ہیں بیٹا جوان ہے بیٹی جوان ہے، کو رشتہ ذرا ذہن چ رکھے آجے، حضور میرے واسطے کو رشتہ ذرا نظر چ رکھے آجے۔ اللہ دے نبی علیہ السلام نے یا تے اس صحابی دی طرف انہاں نو بھیجے یا انہوں اپنے کول بلایا یا انہاں نو ادھر بھیجے کہ انہاں نو جا کے میرا سنیا دے، پیغام دے کہ اپنی بیٹی دا نکاح تیرے نہ کر چھڑن۔ چلے گیا، جا بوا کھڑکایا، جی گھر دا مالک آیا، جی خیر نال آئے ہو؟ جی مینوں حضور نے بھیجیا، جی حکم؟ فرمان لگے اللہ دے پاک نبی دا آرڈر ہے، تسی اپنی بیٹی دا نکاح میرے نہ کر چھڑو۔ ایڈا سوکھا طریقہ اسلام نے نکاح دا دسیا، ایڈا سوکھا طریقہ نکاح دا جنوں اسا آج اپنے گل مصیبت پا لئیے، اپنے واسطے مشکلات پیدا کر لئیاں نے۔ غریب آدمی کو لو رشتہ لین واسطے تیار کوئی نہیں، اور نو پتہ اس غریب آدمی نے بیٹی نو جہیز کی دینا، اے دے کو لو موٹر سائیکل نہیں ملنے، اے دے گھروں فریج نہیں ملنے، اے دے والوں بیٹی نو جہیز کی ملنا، رشتہ لے کے کی کرنا۔ غریب آدمی کو لو رشتہ لین واسطے تیار کوئی نہیں، اور نتیجہ نکل دا کہ غریب دی بیٹی گھر بیٹھی بڈھی ہو جاندی ہے۔ اور دوسرے پاسے اسراف ہے، پچھلے دنوں میڈیا تے تسا اخبارات تے پڑھیا ہونا، میڈیا تے دیکھیا ایک شادی ہوئی ہے، 200 کروڑ روپیہ خرچ ہویا ایک شادی تے، کنا 200 کروڑ روپیہ، 2 ارب روپیہ ایک شادی تے خرچ ہویا۔ تے خرچ کیویں ہویا؟ 55 لاکھ ایک ایک کنجر نو دیتا گیا، ایک نو 55 لاکھ روپیہ دیتا گیا، جندے نال کئی غریب دیاں بیٹیاں گھروں اٹھائیاں جا سکدیاں سن۔ دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے۔ مصیبتاں سا اپنے گھر آپ پائیاں نے، اور آپ دیکھو اسلام دا کڈا سوکھا طریقہ نکاح۔ مینوں حضور نے بھیجیا اپنی بیٹی دا نکاح میرے نہ کر دیو، ہن تے انج مسجد دا چندہ لین جائیے تے او کوئی نہیں دیندا جویں رشتہ لین ٹر گیا۔ جی حضور نے بھیجیا اپنی بیٹی دا نکاح میرے نہ کر دو۔ اچھا تسی تشریف رکھو، میں ذرا گھر دی نہ مشورہ کر لاں، بیوی نال مشورہ کر لاں۔ اور اے جڑی سوچ ہے نا ساڈی کہ رن پیر دی جُتی کسے پائی نہ پائی، بی بی دی والا کی حیثیت ہے، اور اے بھی سوچ بڑی غلط ہے، غلط سوچ ہے۔ اس عورت دا حق ہے، انہیں بیٹی نو جنم دیتا ہے، انہیں بیٹی نو سانبھیا پالیا خدمت کیتی ہے پرورش کیتی ہے، اس ماں دا بھی حق ہے، اسلام نے انہوں حق دیتا ہے۔ تے دوان رن پیر دی جُتی کسے پائی نہ پائی ہو آندی، میں جُتیاں تے تمہیں سلیپروں کٹ نہیں۔
عزت کرو تے عزت کرو تے عزت اجے تہاڈا پروگرام کوئی نہیں عزت کران دا بندا پیا ہوئے عزت کرو تے عزت انہوں بھی اسلام نے حق دیتا ہے کہنے لگے میں ذرا گھر دی نہ مشورہ کر لاں گیا جا کے فرمان لگے اللہ والی پیارے پیغمبر علیہ السلام دا صحابی آیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا سنیا لے کے پیغام لے کے آیا کہ اپنی بیٹی دا نکاح اے دینا کر جڑو تے گل سن لے میری قد چھوٹا رنگ کالا تے پلے شاہ کوئی نہیں ہن دس کرنا کیے بی بی کہنے لگی سرتاج انج کرو نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آپ جا کے ملو حضور نو عرض کرو سونیو معیاری رشتہ جڑا بیٹی دے معیار دا رشتہ ہوئے اور رشتہ سانو تلاش کر کے دیو اے دوویں جی صلاح کر دینے وے اور جان دیو نا ماپے اولادا واسطے چنگا ہی سوچ دینے اچھا ہی سوچ دینے اے دوویں جی صلاح کر دینے مشورہ کر دینے بے اور جیڑی بیٹی دے نکاح واسطے پیغام آیا اس بیٹی دے کنی آواز پینا جلدی نال اگے بڑھے اج ماں دے کندھے تے ہاتھ رکھ کے آندیے امی آن والا نہ ویکھیا جے کلن والا ویکھیا جے آن والا نہ ویکھیا جے کلن والی ہستی تے ذات نو ویکھیا جے میں تے ویسے بھی خوش نصیب ہووانگے کسے دا رشتہ ماں کر دیے کسے دا رشتہ باپ کر دے کسے دے چاچے تائے کر دینے کسے دا نان کے داد کے کر دینے امی میں تے خوش نصیب ہووانگی جدا رشتہ لب کے آمنہ دے لال نے کلے آئے میں قربان جاؤں ایک گلہ باتاں ہو رہی آنے رشتہ تے ہندہ بیار اور صاحب دل نے بڑی پیاری ترجمانی کی تھے آندہ سونے نے کلے آئی بندہ نہیں میری یہ گھر والی ہے سونے نے کلے آئی بندہ ایک کالے جے رنگ دا ساڑے تے کولو رشتہ بیٹی دا منگ دا پر ہے ہی غریب کر آٹا نہیں ڈنگ دا تو دیں سلام میرے تائیں تے آخ دی عورت سانو عذر نہ کائی آخ دی عورت سانو عذر نہ کائی دے پیجے آئے اونو پاک نبی الہی بس رنگ دا کالا انی گل سنائی اور کوئی عذر سانو نہیں تے آخ دی لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نئیوں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے گنجائش انکار اتنا ہی میرے پاک پیغمبر علیہ السلام تا خبریں پہنچیاں اے اللہ دے پیارے نبی دی رشتہ طے ہو گیا رشتے دی ہاں ہو گئی ہے لیکن اے دے اندر زیادہ کردار اس جوان بیٹی دا کردار ہے میں قربان جاواں میرے پاک نبی نو کنی خوشی محسوس ہوئی ہوئے گے کوڑے سیالاں والے ہو اردہ گرد تو آن والے ہو پروانے ہو قرآن دے ہو جان دے ہو نا بیٹا جوان ہندہ او دے جذبات ہندے نے او دے احساسات ہندے نے میں اینج دے کار اندر شادی کراواں گا ہون والی میری بیوی اندر اے بھی خوبی ہونی چاہی دیئے اے بھی خوبی ہونی چاہی دیئے او دے جذبات او دے احساسات ہندے نے جی میں جوان بیٹے آنے اپنے کئی خواب سچ
سجا کے رکھے ہوندے نے آخر بیٹیاں بھی انسان نے انہاں دے دل اندر بھی کئی خیال ہون گے انہاں دیاں بھی کئی سوچاں ہون گیا انہاں دیاں اکھاں چ بھی کئی خواب ہون گے پر آفرین اس بیٹی دے جن نے سارے خواب چکنا چور کر کے آمنہ دے لال علیہ السلام دے فرمان تے لبیک کہہ دیتا آمنا صدقنا کہہ دیتا ہے ایک گل میں عرض کرنا چاہنا اور میری قوم دیو نوجوان بیٹیوں میریو بیٹیوں پہلی گل تے ایوے ماپیانو کوشش کرنی چاہی دیئے اپنی جذبات اپنی اولاد دے جذبات دے احساسات دا خیال رکھیا جائے لیکن اگر کسی موقع تے ماپے حالات دی مناسبت حالات دی مطابقت دینار ماپے فیصلہ کر دیں دینے میریو بیٹیو رب دا واسطہ دے اپنے بڑھے باپ دی سفید داڑی دا حیا کرے آدے اپنے بڑھے باپ دی سفید پاگنوں داغدار نہ ہون دے آدے اپنی امی دے حیا والے دوبٹے دی قدر کرے آدے اور میری قوم دے نوجوان بیٹے اور شہزادے اور خدا را ماپیاں دی گالتے آمنہ کہہ دے آدے اپنے ماپیاں دی عزت نو خاک وچ نہ ملایا دے جان دے ہونا جس باپ دی عزت والی سفید چادر نو داغ لگ جاندہ باہر نکلنا مشکل ہو جاندہ ویران دا منہ معاشرے چ کڈنا جرم بن جاندہ میں کہاں گا اپنے ماپیاں دے حکم دے سار تو چکا دے اونا دے دلوں دعا نکلن گیا تے اللہ رحمتہ دا می پا چھڑے گا میرے پاک پیغمبر علیہ السلام نو خبرہ ملیا اطلاع ملیا سونے اور رشتہ ہو گیا ایدے اندر زیادہ کردار اس بی بی دا اس نوجوان لڑکی دا ہے کائنات دے امام علیہ السلام خوش ہو گیا نے آسمان دی طرف نگاہاں اٹھائیاں عرشاں والے ربا انہیں میرے فرمان دی لاج رکھیے او دے گھر وچ کسے شہدی تھوڑ نہ رہن دے وی کسے شہدی کمی نہ رہن دے وی تھوڑ نہ رہن دے وی صحابہ آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی دعا دے اثرات نے میں قربان جاواں مدینے دے اندروں جیڑی شاہ کسے انصار دے گھر چوں نہیں سی مل دے اور اس بی بی دے گھروں لب جاندی سی کیوں انہیں اپنے جذبات دے احساسات دی قربانی دے کے مصطفیٰ دا فرمان سن کے آکھیا سی سمینا و اطعنا سمینا و اطعنا سونیوں میں سن بھی لیا تے اطاعت بھی کر لئی من بھی لیا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ آج بھی اگر حضور علیہ السلام دا فرمان سنیا جائے پتہ چل جائے اور حضور دے فرمان تے آمنا دی صدقنا دی مہر لگا دئیے اور حضور دے فرمان نو سینے نہ لگا لئیے زندگی دا مرکز تے محور بنا لئیے آج بھی میرا ایمان ہے اوہی عزتاں اوہی عظمتاں اوہی کامیابیاں اوہی کامرانیاں آج بھی ساڑھے قدم چمن گیا اس واسطے آئیے اپنی زندگی دا مقصد بنا لئیے کہ حضور علیہ السلام دا ہر فرمان اپنی زندگی دے اندر شامل کرنا اور اللہ ذوالجلال دے قرآن دا ہر پیغام اپنی زندگی دا مقصد بنانا پھر انشاءاللہ الرحمن دنیا اندر بھی عزت عظمت ملے گی اور کل قیامت دے دن بھی اللہ دے دربار اندر اسی سرخرو ہو جاواں گے اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے